لاہور دی اس پاک زمین تے بیٹھے ادیب دوستو، بڑی خوشی ہوئی آ، کیونکہ میں پہلی وار ایتھے آیا۔ سارے دوستاں نوں، ادیب دوستاں نوں مل کے اس طرح لگدا کہ ایہہ وطن اج وی ساڈا ہے تے اسیں ایتھے رہ رہے ہاں۔ ویسے میرا زیادہ تاں لکھن دا دائرہ ناول، کہانی دا ہے، پر کدے کدے تھوڑا بہت لکھ لینا۔ اوہدے چوں کچھ۔ ہووے جنگ پیاراں سوچ وچاراں دی، جنگ بری تکراراں تے ہتھیاراں دی۔ ہووے جنگ پیاراں سوچ وچاراں دی، جنگ بری تکراراں تے ہتھیاراں دی۔ دولت شہرت سر چڑھ کے جد بولن لگے، اودوں مت ماری دی ہے سرکاراں دی۔ دولت شہرت سر چڑھ کے جد بولن لگے، اودوں مت ماری دی ہے سرکاراں دی۔ ڈھڈ دی اگ نوں جھلسن لئی بارود ہے جتھے، ڈھڈ دی اگ نوں جھلسن لئی بارود ہے جتھے، رہن بسیرے اوہ دھرتی خونخواراں دی۔ ونڈنوں ڈردے فصلاں بیج بارود دیاں، دین بلی اوہ فیر دیہاڑی داراں دی۔ مر جاندے حکماں دے بدھے حاکم دے، کی کردا کوئی قدر ایہناں کرداراں دی۔ شکریہ۔ میڈل تمغے کلیاں اتے لٹک رہے نیں، مڑ نہ لیندا سار کوئی پرواراں دی۔ پین اجاڑے ہوندے قتل معصوماں دے، ہینکڑ پگدی راجنیت سرداراں دی۔ رتیاں نوں جی لین دے توں وی جیوندا رہ، رتیاں نوں جی لین دے توں وی جیوندا رہ، سٹ بندوقاں مانیے موج بہاراں دی، سٹ بندوقاں مانیے موج بہاراں۔